الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام عظیم الشان نو تساں احباب نے اس وقت سماعت فرمایا، اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی پر رحمت اور پر حکمت کتاب دا 29واں پارہ سورت دا نام سورہ قلم، سپارے در کو تیسرا سورت دا ابتدائی موقع۔ برادران اسلام، اج دی اے عظیم الشان فقید المثال تاریخ ساز سالانہ سیرت ساکی کوثر کانفرنس جو کہ ہر سال کتاب و سنت دے پروانے شمع رسالت دے دیوانے عظمت صحابہ دے اے مستانے جو کہ بیگم کوٹ دے اندر منعقد کردے نے، اج دی علماء کرام دی حاضری تساں تمام احباب دی تشریف آورینو اللہ قبول و منظور فرما لے۔ گل میں شروع وچ کہنی چاہنا، اگر تساں احباب نے وفا کیتی اور میرے اللہ دی مدد شامل حال رہی، کسرت نہ رب دا قرآن سناواں گا تے آقا دی شان سناواں گا، ڈرن چکن دی لوڑ کو نہیں، گنجیاں منجیاں دی اونجی چھٹی ہو گئی ہے۔ اور میں کہا کرنا، اور میں کہا سی چند دن پہلے کہ کوئی حکمران جنہ مرضی طاقتور ہوئے اور جیڑا مولویاں نہ آڈا لاندا ہے وہ راہ سکتا اینا اے سمجھ لیا سی
کہ مجاہدین نو ختم کران گے، مولویاں نو ختم کران گے، کتاب و سنت دی آواز دباواں گے، پر یہ گل بھول گئے سن کہ ہمیشہ دی بادشاہی اگر کسے کول ہے تے رب ذوالجلال کول ہے۔ اور مینوں ایک گل یاد آئی، لو اج لکھ کے لے جاؤ، ساڈے بابا جی کیا گئے نے، اللہ انہاں دی قبر منور فرمائے، فرماندے نے بادشاہانو تختوں سٹے، کون بولو، بیگم کوٹیو گج کے بولو، کون بادشاہانو تختوں سٹے اور پل وچ کرے ویران، بادشاہانو تختوں سٹے پل وچ کرے ویران، عاجزاں تے مسکیناں تائی او دیندا ای تخت شہان۔ اور میں کیا دینا چاہنا وا، اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا وا، او حکومتاں ہوندیاں ہی رہندیاں نے، حکومتاں جاندیاں ہی رہندیاں نے، جب تک پاکستان دا اے ملک جیڑا پاکستان قائم رہے گا، اور جب تک اس ملک دے اندر اہل حدیث دا ایک ایک فرزند رہے گا، علامہ ظہیر دے روحانی فرزند رہن گے، وہ کوئی آ جائے کوئی چلا جائے، اسی کتاب و سنت دیا تمالا پاندے رہا گے، شرک و بدعت لگ جوے اگے توڑتے رہے گا، قیامت دیا دیوارہ تک اے شرک و بدعت لگ ٹوٹتا رہے گا، کتاب و سنت کا اعلان ہوتا ہی رہے گا۔ میرا نعرہ نہ مارو، اج نعرہ تکبیر جنہ رب اچا ہونا اچا مار کے بکھاؤ گا۔ انشاءاللہ اس ملک وچ کتاب و سنت دی آواز دب سکدی، اور جیڑا دبائے گا وہ رہ سکدا۔ لو سن لو ذرا، اج گلاں میں ذرا گوانڈیاں دی بھی خبر لینی ہے، کئی بھڑکدے پھردے نے مولوی، گلاں اج بڑیاں ہون گیاں، قرآن بھی میں پڑھاں گا، آقا دی عظمت بھی بیان کراں گا، پروانیو قرآن دیو گل سن لو ذرا، میری اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا نو مکے والے اینا ستایا، اینے دکھ دیتے، کدی میرے آقا دے گل پاک چے کپڑے پا کے اینا پھا دین دیاں کوششاں کیتیاں، کدی میرے آقا دے راہ وچ کنڈے کھلارے، کدی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سر پاک وچ کوڑا سٹیا، کدی میرے آقا نو شیب ابی طالب وچ اینا 2.5-3 سال واسطے قید کر دیتا، کدی میرے پیغمبر علیہ السلام دیاں بیٹیاں دے پیٹ وچ ٹھڈے مارے گئے، کدی میرے پیغمبر دے یاراں نو تتیاں ریتاں تے لٹایا گیا، کدی میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو دیوانہ کیا گیا، کدی میرے پیغمبر علیہ السلام نو مجنون کیا گیا۔ لوگوں سن لو ذرا، گل سن والی جے، ایک دن مکے والے آئے تے رل کے آ کے آندے میں وکالو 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 یا ایھا الذی نزل علیہ الذکر انک لمجنون۔ رب دے حبیب علیہ السلام نو آن کے آندے نے رل مل کے آندے نے اے او شخص جدا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم، انک لمجنون، نعوذ باللہ معاذ اللہ، کہنے لگے دیوانہ ہو گیا، مجنون ہو گیا، تے رب دے حبیب علیہ السلام خاموشی دا مظاہرہ کر دے میں میرے آقا کو گفتگو نہیں کر دے، پروانے ہو قرآن دے ہو، اور تانوں مینوں کوئی گل کرے، ساڈا یار بولدا ہے، بھرا بولدا ہے، ماں باپ بولدے نے، رشتہ دار بولدے نے،
شریکہ برادری بول دی ہے، چیئرمین بولدا ہے، اور کوئی عزیز و اقارب بولدا ہے، پر صدقے تے قربان جاواں میں سارے جہان نو قربان کر دیواں۔ اور جدو میرے آقا نو مکے والے گل کر دے میں ادو نہ برادری بولے، نہ شریکہ بولے، نہ سردار بولے، نہ چودھری بولے۔ اللہ فرماندے نے او تسی چپ کر جاؤ، میں اے دا رب جاگنا وا، میں اے دا رب وارث اجے موجود ہاں۔ انہاں آکھیا انکا لمجنون، اللہ فرماندے نے میرے محبوبہ سن لا، والقلم وما یسطرون، ما انت بنعمت ربک بمجنون، وان لک لاجرا غیر ممنون، وانک لعلی خلق عظیم۔ میرے محبوبہ آندے نے تو دیوانہ مجنون ہو گیا ہے، پر میرے محبوبہ میں رب قسم چک کے اعلان پیا کرنا، میرے محبوبہ مینو دوات دی قسم، والقلم اور قلم دی قسم، وما یسطرون، میرے محبوبہ جو لکھن والے لکھ دے نے اس چیز دی قسم، مالتا بے نعمت ربک بے مجنون، میرے محبوبہ تو اپنے رب دی نعمت دے نال دیوانہ بھی نہیں تے مجنون بھی۔ اللہ ایدی دلیل کی ہے، فرمایا میرے محبوبہ دیوانیاں دا کم ہوندا راہ جاندیاں نو وٹے مارنے، راہ جاندیاں نو گالیاں کڈنیاں، راہ جاندیاں تے مٹی پانی، راہ جاندیاں نو مندا بولنا، جویں اج کئی مولوی کردے۔ اے مولوی دیوانے نے، بولو مولوی، اوے انہاں دا دماغ خراب ہے، راہ جاندے سانو چھیڑ دے نے، اسی تینوں گال دا جواب گال نہیں دیاں گے، لیکن ایسا جواب دیاں گے کہ انشاءاللہ الرحمن تیریاں نسلہ بھی یاد کرن گیاں کہ کتاب و سنت دے پروانے اس ملک دے اندر موجود نے۔ اور میں کہا کرنا ماں نے پتر جے جمیا ہی نہیں تے قیامت تک نہیں جمے گی جیڑا اہل حدیث دے مسلک نو غلط ثابت کر سکے۔ اللہ فرماندے نے میرے محبوبہ تو دیوانہ نہیں، تو مجنون نہیں۔ اللہ دی کی دلیل ہے، فرمایا سونیا تینوں کوئی گالیاں کٹ جائے، تینوں کو مندہ بول جائے، تیرے راجے کو کنڈے سٹ جائے، سونیا تو اگو انو پرانیاں دا انہیں واسطے دعا کرنا ہے۔ ایک شاعر کی آندا ہے، اور لکھن دشمن بھی تعریفاں، لکھن دشمن بھی تعریفاں، لیاقت اے ہو جئی ہوئے پیغمبر مقتدی ہوون، امامت اے ہو جئی ہوئے۔ اور بیگم کو دیا غور کر لے ذرا، اور جڑے کنڈے سٹن راہ وچ انہاں دیاں گٹھریاں چاوے، اور جڑے کنڈے سٹن راہ وچ انہاں دیاں گٹھریاں چاوے، دعاواں نال بخشاوے، شرافت اے ہو جئی ہوئے کٹن راتاں مسلے تے، کٹن راتاں مسلے تے، کھلوتے پیر سج جاون، خدا آکھے نہ جاگتنا، خدا آکھے نہ جاگتنا، عبادت اے ہو جئی ہوئے لکھن دشمن بھی تعریفاں، لیاقت اے ہو جئی ہوئے پیغمبر مقتدی ہون، امامت اے ہو۔ گل سن لے ذرا، اپنے آقا دا اخلاق دسا، مینوں تے یاد آیا ایک دن دا ویلا، میرے پیغمبر دا ایک صحابی اے دا نام ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ، چہرے دا رنگ بدلیا، پریشانی دے آثار میں
تے آ کے میرے آقا دے کول بہ گیا تے رب دے حبیب علیہ السلام فرماندے نے ابو ہریرہ اج کی گل ہے بڑا پریشان ہے آندا سونیا میں کی دساں تے کی نہ دساں آقا کیڑی کراں تے کیڑی گل نہ کراں آقا فرماندے نے ابو ہریرہ جیڑی کرنی آ بے تڑک ہو کے کر پریشان کیوں ہے آندا سونیا اج میں اپنی ماں دے سامنے تہاڈا ذکر کیتا تہاڈا تذکرہ کیتا تے میری ماں نے تانوں مندا بولے آئے تے آقا گل اے جے ادھر ماں تے ادھر محمد صلی اللہ علیہ وسلم سونے ماں بھی ہے تے تسی بھی ہو آقا ماں دا حق اپنی جگہ ماں دا احترام اپنی جگہ پر سونے میں کی کرا میری ایک آرزو ہے میری خواہش ہے میری تمنا ہے سونے میری ماں تانوں گالیاں کڈ دی ہے آقا میری ماں تانوں مندا بول دی ہے آقا میری ماں تانوں برا آندی ہے وہ حوصلہ میرے آقا دا دل میرے آقا دا جگرا میرے آقا دا آقا فرماندے نے ابو ہریرہ تیری ماں گالیاں کڈ دی ہے تیری ماں مندا بول دی ہے ابو ہریرہ دس میں کی کراں ابو ہریرہ دس میں کی کراں ابو ہریرہ آندے نے سونیا میری ماں واسطے ہدایت دی دعا ہی کر دیو آقا انج کر کے ہاتھ چوک کے آندے نے اللہ امہ دے امہ ابی ہریرہ امین کہہ دیو امین کہہ دیو اور میرا نبی تیو نبی ہے اللہ ذوالجلال دی قسم ہے میرا نبی نماز پڑھ دیا اگر اپنی نظر اٹھائے تے اللہ قبلہ تبدیل کر دیندا ہے ایتھے تے آقا نے ہاتھ چکے نے تے حضرت ابو ہریرہ امین آندے نے تے گل سننا آقا آندے نے عرشاں والے ربا ابو ہریرہ دی ماں پاوے مینوں مندا بول دی ہے ابو ہریرہ دی ماں پاوے مینوں برا بول دی ہے عرشاں والے ربا ابو ہریرہ دی والدہ نو ہدایت عطا کر دے تے حضرت ابو ہریرہ بیان کر دے میں آندے نے اللہ ذوالجلال دی قسم ادھروں میرے آقا نے دعا کیتی ادھروں میں دعا کروا کے نٹھ پیا دعا کروا کے نٹھ پیا دوڑ پیا کہ میں ویکھا میں گھر پہلا جاننا کہ آقا دی دعا عرشاں تے پہلا جاندی ہے کہ آندے نے اجے میں گھر نہیں پہنچیا بیگم کوٹیا سن ذرا ایویں پیرا فقیراں دیاں روایتاں حقیقتاں نہ سنیا کر اصلا سنیا کر تے آقا دی سنیا کر شان سنیا کر میرے مصطفیٰ دی سنیا کر مقام سنیا کر میرے آقا دا سنیا کر شیعہ سنیا کر جگہ دے پیر دی سنیا کر حضرت ابو ہریرہ آندے نے میں دوڑدا آیا کہ آ کے میں بوئے تے پہنچیا تے اگو بوا بند اگو بوا بند آندے نے میں دروازہ کھٹکھٹایا تے اندروں آواز آندی ہے کون ہے آندے نے میں آکھیا نہیں اما میں تیرا پتر ابو ہریرہ تے ماں دیے پترا ٹھہر جا ذرا اور بیگم کوٹیا گل سن ذرا جدو ابو ہریرہ گیا سی ادو لہجہ تلخ سی ادو جڑا لبو لہجہ سی وہ بڑی ترقی والا بڑا گرم سی تے ہن میرے نبی نے دعا کیتی تے اوہی ماں دیے وے پتر ابو ہریرہ ٹھہر جا ابو ہریرہ ٹھہر جا آندے نے میں کھلو گیا اندروں مینوں برتن کھڑکن دی آواز آندی ہے پانی ڈگن دی آواز آندی ہے میری ماں غسل کر کے کپڑے بدل کے آندی ہے تے حدیث پاک اندر لکھیا ہے سیرت دیاں کتاباں چ لکھیا ہے حضرت ابو ہریرہ بیان کردے میں میری ماں نے آ کے ایک ہاتھ دروازے دی کنڈی تے پایا ایک دروازہ کھول دیے تے نال آندی ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ گل سن لو نا ذرا ایک کلمہ کیوں نہ پڑھ دی مولا فرماندے نے نون والقلم وما یسطرون ما
انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم. اپنے آقا دا اخلاق دسا، آقا دا خلق عظیم دسا. سن لینا ذرا بیگم کوٹیا، غور کر لے. رب دا ایک نبی ہے تے نبی نے اپنی قوم نو 950 سال واز کیتی. کنے؟ 950 سال. تے منن والے کنے کو نے؟ منن والے کم از کم 80-100 دے قریب. تے نبی ایک دن تنگ آیا، اینا تنگ آیا تے نبی کی آندا رب لا تذر رب لا تذر علی الارض من الکافرین دیارا. اللہ انہیں بڑا ستایا، بڑا تنگ کیتا. اللہ انہاں وچوں ایک بھی نہ بچے. اللہ انہاں وچوں جڑا بھی جمنا مشرک جمنا، اللہ قبر پرست جمنا، بتاں دا پجاری جمنا، عرشاں والیا انہاں نو تباہ و برباد کر دے. نبی نے تاکا کے بد دعا کر دیتی، رب نے قبول کر لئی. پر بیگم کو دیا سن لے ذرا، میرے نبی نے، نبی دے نال ایک صحابی ہے جدا نام ہے حضرت زید رضی اللہ تعالی عنہ. انج کر کے ٹردے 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 آ رہے نے. اے حاجیاں نو پتہ ہے طائف دی بستی کم از کم مکیوں 60 میل دے فاصلے تے وے. میرے آقا علیہ السلام نے یہ سفر کیتا. ایک سردار کول گئے، انہوں جا کے رب دی توحید دی دعوت دیتی. او آندا تیرے نال گل کرنا میں گناہ سمجھنا وا. تے دوسرے نال میرے آقا نے گل کیتی. او آندا پہلی تے گل اے میں تیرے نال گل نہیں کرنی چاہتا. دوسری گل اے جے تو نبی ہے تے میں تیری گل دا انکار کراں تے گناہگار ہاں، اس واسطے میں تیرے نال ہم کلام ہی نہیں ہونا چاہتا. تے تیسرا بولیا، تیسرا بول کے آندا ہے جے رب نے نبی بنانا سی تے تو یتیم ہی رہ گیا سا. جے رب نے نبی بنانا سی تو مسکین ہی رہ گیا سا. توبہ اللہ میری توبہ. انہاں ظالمہ بے ایماناں صرف ایتھے بس نہیں کیتی، انہاں گنڈے کرائے دے بدماش منگوائے، انہاں دیاں جھولیاں وچ وٹے پائے تے میرے پیغمبر دے مگر لا دتا. تے انہیں پتھر مارے، انہیں پتھر مارے، انہیں سنگ باری کیتی. رب دے حبیب علیہ السلام دے سر پاک چو خون چلیا تے خون چلدا چلدا خون وگدا وگدا رب دے حبیب علیہ السلام دے پیراں تک پہنچیا. تے پیراں وچ جڑی جُتی ہے خون پیراں نال تے جُتی نال جڑ جاندا. رب دے حبیب علیہ السلام بے ہوش ہو جاندے نے. حضرت زید آقا نو اپنے موڈیاں تے چک لیندے نے تے میرے آقا ایک باغ وچ ٹر جاندے نے. میرے آقا نو جدوں ہوش آندا پروانے او قرآن دی ادھروں جبریل بھی آیا تے جبریل آندا سونیا اجازتاں دیو تے انہاں نو الٹا کے آسمان تو سٹ دیواں. آقا اجازتاں دیو انہاں تے پتھراں دی بارش کر دیاں. تے حضرت زید آندے نے سونیا انہاں واسطے بد دعا کرو اللہ انہاں نو ہلاک کر دے. تے میرے آقا ہاتھ چک دے نے تے میرے آقا ہاتھ چک دے نے. بیگم کوٹیا غور کر لے، صحابی سمجھدا آقا بد دعا کرن لگے نے تے میرے آقا آندے نے اللہم اہدی قومی اللہم اہدی قومی فإنہم لا یعلمون. عرشاں والے ربا انہاں میرے مقام نو سمجھیا نہیں، اللہ انہاں میریاں شاناں نو سمجھیا نہیں، اللہ انہاں میریاں عزتاں نو سمجھیا نہیں، اللہ انہاں میرے درجیاں نو سمجھیا نہیں. عرشاں والے ربا اے مینوں پتھر مار دے نے تو انہاں نو ہدایت عطا کر دے. تے بابا جی کی فرماندے نے او پتھر مارن والے یاراں کدی میرے والے آوے قسم خدا دی سین لاواں کدی نہ دوزخ جاوے. بیگم کو
سوچیا سن لے ذرا میرے آقا دا حوصلہ میرے آقا دا اخلاق کی یہ رب اعلان کردا پیا قرآن سن لو اللہ فرماندے نے والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم قسمہ چک کے کہہ رہا ہے میرے محبوبہ تیریاں حفاظت میں آپ کراں گا مینوں یاد آیا اے اولاد دیندا تے واپس لیندا تے کون جہدا ایمان اچھی بولے کون بیٹیاں دیوے تے بیٹے دیوے تے رلوی بارش پاوے تے نہ دیوے تے رب دے حبیب علیہ السلام نو میرے اللہ نے 4 بیٹیاں دتیاں تے میرے آقا نو 3 بیٹے عطا کیتے رب دیاں مرضیاں انہیں بیٹے دے کے واپس بلا لے تے ایک آن والا آیا نا ایدا آس بن وائل تے آن کے آندا اے محمد پھر کہو صلی اللہ علیہ وسلم میرے آقا آندے نے کدھر آیا ہے آندا محمد صلی اللہ علیہ وسلم تو اج اوترا ہو گیا توبہ اللہ میری توبہ اب پترا نہ نسل ہوندی ہے پترا نال نہ ہوندا تے تیرے تے پتر ہی نہیں رہے نرینا اولاد ہی نہیں رہی تے چند دن تو دنیا تے موجود ہے تے جنی دیر تو دنیا تے موجود ہے تیرا نہ رہے گا جدو تو دنیا تو ٹر جائے گا تیرا نام و نشان مٹ جائے گا اور دشمن بڑے بڑے پیڑے بھی ہوندے نے پر جے کوئی صدمہ آ جائے دکھ آ جائے پریشانی آ جائے کئی دشمن آ کے حوصلہ بھی دیندے نے دل جوئی بھی کردے نے پر اے آندے نے لے چند دن تیرا نہ رہے گا تیرا نام و نشان مٹ جائے گا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام اگے تے پتراں دی وفات تو غم زدہ نے ہنے نہ آ کے ہور گل کیتی تے میرے آقا خاموش نے جواب کوئی نہ دیتا عرشاں تو آواز آندی ہے میرے جبریل جی رب جلیل کی آرڈر ہے فرمایا جبریل جلدی جا میرے نبی نو جا کے کہہ دے سونیا پریشان نہ ہوئی سونیا پریشان اللہ پتر میرے نہیں رہے یہ تیریاں مرضیاں تو دیتے تے تو بلا لے اللہ یہ آندے نے تیرا نام مٹ جائے گا تیرا نام کوئی نہیں لے گا لا ہن میں ویکھنا تواڈے وچوں قرآن نہ پیار کنوں وے انہاں تانا ماریا میرا ماریا تے جبریل آ کے ہن میرے آقا دی دل جوئی کردا حوصلہ دیندا حوصلہ کی دیندا اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم اگے کی جبریل آندا انا اعطیناک الکوثر اجے بھی سارے نہیں بولے تسی انا اعطیناک الکوثر اور میں تے تو جانا گلیاں محلیاں وچ اے آواز گونج جائے انا اعطیناک انا جنوں آقا نہ پیارے نہ آکھے انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر میرے محبوبہ اے میری مرضیاں پتر دے کے میں بلا لے پر میرے محبوبہ کی ہو گیا الکوثر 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 میرے محبوبہ میں تینوں اے روحانی اولاد انی عطا کر دیواں گا میرے محبوبہ اے قیامت دیاں دیواراں تک آوندے رہن گے تیرے تے درود و سلام دے پھل نچھاور کر دے رہیں گے انا اعطیناک الکوثر ایک ویلا ہو رہا آن کے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم گل سن ساڈی آقا فرماندے نے کی آندے ہو آندے نے 10 اصحاب کہف کون سن تے روح کی چیزیں ذوالقرنین کون سی تے آقا فرماندے نے میں کل دساں گا کی آکھیا میں اہل
حدیث ہو دیوبندی ہو بریلوی ہو کوئی بھی ہو اس کتاب دے اتارن والے رب دا واسطہ دے کے پوچھنا جنوں علم غیب ہوے او کل تے جواب چھڈدا آقا آندے نے میں کل دساں گا تے انشاءاللہ کہنا یاد ہی نہ رہا تے میرے رب نے یہ گل پسند نہ آئی آکھیا سونے یاد ہی نہیں ہو کیتا جا وہی بند کر دے وہی بند ہو گئی وہی بند ہو گئی مفسرین نے لکھیا کئی آندے نے 10 دن وہی نہ آئی کئی آندے نے 15 دن وہی نہ آئی کئی آندے نے 17 دن وہی نہ آئی کئی آندے نے 40 دن وہی نہ او روز آن کے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم گل اے جواب دیو جواب دیو جواب دیو آقا خاموش نے جبریل آیا ہی نہیں تو آقا جواب کی دے ایک دن رل کے آ کے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم گل اے تیرا رب تینوں چھڈ گیا رب تیرے تے ناراض ہو گیا نعوذ باللہ معاذ اللہ تے ایک بی بی آ کے آندی ہے لے ہن شیطان جبریل بھی تینوں چھڈ گیا توبہ اللہ میری توبہ اینا اینی گل کی تھی عرشہ تو جبریل آ گیا تے جبریل آ کے آندا والضحیٰ والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلع چک کے اعلان کردا سونے مینوں تیرے روشن چہرے دی قسم واللیل اذا سجا مینوں تیریاں کالیاں زلفاں دی قسم ما ودعک ربک وما قلع سونے میں تینوں چھڈیا بھی نہیں تے تیرے تے ناراض ہویا بھی تے ساڈے بابا جی کی فرماندے نے والضحیٰ دیاں چمکاں ایک پاسے والضحیٰ دیاں چمکاں ایک پاسے چہرے دیاں دمکاں ایک پاسے کہہ لو نا ذرا والضحیٰ دیاں چمکاں ایک پاسے چہرے دیاں دمکاں ایک پاسے واللیل سیاہی ایک پاسے زلفاں دا سجانا ایک پاسے اور دریا دیاں لہراں ایک پاسے انگلاں دیاں لہراں ایک پاسے اور ایک کشتی دا ملا ایک پاسے ساری امت دا مہانا ایک پاسے کربل دا نظارہ ایک پاسے سولی دا ہلارا ایک پاسے نہیں سمجھی حضرہ کہ دعا کر اللہ تینوں منوں مکے لے جائے ہولی آکھے آجے ہولی ربا انہاں نوں گھوڑے شاہ لے جا جے مکے بھی جان نو جی نہیں جے کردا تے پھر گھوڑے شاہ ہی جانا جے اللہ انہاں ساریاں نوں بیت اللہ دی زیارت نصیب فرما ربا مسجد نبی دی حاضری نصیب فرما بھابیو تو انوال حدیث ہونا مبارک ہوئے اب دیکھو نا قرآن ساڈے کول تے آقا دی حدیث مکہ ساڈے کول مدینہ اس وجہ تو میں آنا اے بغداداں تے اج میرا اے بغداداں تے اج میرا اے سرہنداں تے ملتانا مدینہ مکہ کسا چھڈ بیگم کو دیا مدینہ مکہ کسا چھڈ ایتھے جایا نہیں جانگا مدینہ مکہ کسا اور تینوں دی عادت پئی ہے نا اکھ مٹک کے لان دی عادت پئی ہے کدی عہدے نال کدی عہدے نال کدی عہدے کول کدی عہدے کول کدی عہدے دربار تے کدی عہدے دربار تے کدی عہدے مزار تے کدی عہدی قبر تے تے بھابیاں نو کیے او مدینہ مکہ کسا چھڈ مدینہ مکہ کسا چھڈ ایتھے جایا نہیں جانگا آکو مدینہ مکہ کسا چھڈ ایتھے جایا نہیں جانگا ایتھے جایا نہیں جانگا تے گل سن ذرا محمد تھک گئے ہو تو میں دعا کر دوں
مصطفیٰ شان مصطفیٰ محمد بجایا جے محمد محمد پاک نو چھڈ کے ٹکا غیراں دے ول کیوں میں حاجی ایوب صاحب گل بڑی پیاری ہے بھائی ایک منڈا سی بازاری منڈا سی اب بولو منڈا سی اینج ٹردا جاندا ہے ٹردا جا رہا ہے تے اگے اگے ایک لڑکی جا رہی ہے اے مگر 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 وہ کھلو کے آندی ہے کی گل نہیں اے مینوں تیرے نال محبت ہے پیار انہیں کیا کہا دے تو اے حسین جمیل بڑی ہے انہیں کیا حسین جمیل ہے تا میرے نال محبت ہی ہاں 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 انہیں کیا مڑ کے وے مگر میری بہن آتی ہے وہ میرے نال حسین و جمیل ہے انہیں مڑ کے ویکھیا تے انہیں کڑی نے منہ تے تھپڑ ماریا آندی ہے جے تینوں میرے نال پیار ہوندا تے میری بہن پاویں میرے نال ود حسین ہوندی تو دے ول ویکھنا آ درباریا میں بڑا کہنا اگر تینوں آقا نال پیار ہوندا آقا نال محبت ہوندی او اماماں دی گل نہ مندا اماماں دی تقلید نہ کردا اماماں دے قول نہ مندا اے حدیث نے کہ جنہاں دا اعلان ہے کہ اماماں دی گل ٹھیک ہوئے گی پر اسی گل مننا گے تے آمنہ تے لال دی مننا گے محمد پاک نو چھڈ کے تکا غیراں دے ول کیوں میں محمد پاک نو چھڈ کے تکا غیراں دے ول کیوں میں میرے دل نو دجے دے پیار نال بہلایا نہیں جاندا تے گل سن میرا عقیدہ کیجے اور دل لگدا محمد دے پیراں دے وچ دل لگدا محمد دے پیراں دے وچ مینوں تروئی نہ پھروئے نہ شہراں دے وچ تے گل سن ذرا اور دل مندا میں روزے دے پاس ہوواں کئی آتے نے حج کر کے جانے ہوں ذرا علی حجویری نو بھی سلام کر جائیے اے بابا جی بیت اللہ تے بیت اللہ پر تسی ہو تے بابی کی آندے نے اہل حدیث کی آندے نے اور دل مندا میں روزے دے پاس ہوواں کہو سبحان اللہ جدا دل کرتا بولے اور دل مندا میں روزے دے سارے نہیں بولے اور دل مندا میں روزے دے پاس ہوواں اس جنت تو کدی نہ اداس ہوواں دل مندا میں روزے دے پاس ہوواں اس جنت تو کدی نہ اداس ہوواں لکھیا جاواں بلالا خبیباں دے وچ لکھیا جاواں زبیرہ صحاباں دے وچ دل لگدا محمد دے پیراں دے وچ گل سن لے میرا ایک اور بابا اٹھیا تے او کی آندا او جے نہیں اعتبار چلو مکے شریف نی بیت اللہ دے اندر جس دا بانی حنیف نی ہر ہر ملکوں پہنچن جوان ضعیف نی کالے تے گورے ہوتے کوئی نہ نتار دا نام محمد والا کہ گل سن لا فرماندے نے اچے حاجیاں نو پتہ ہے بیت اللہ آپ جڑا اے آبادی تو نہیں میں ارد گرد آبادی اچھی ہے تے فرماندے نے اچے کھلو کے ذرا مارو دھیان نی ویچی پھر دے گو عربی جوان نی گورے نشو نال رومی پلوان نی شامیہ دا رنگ ویکھو ڈلکاں پہ ماردا نام محمد والا تے گل بڑی پیاری کر دے میں افضل تے آلہ جیڑا او ساری خدائی تھی افضل تے آلہ جیڑا ساری خدائی تھی تھم ہنانا رونا جس دی جدائی تھی کافران کلمہ پڑھوا دل دی صفائی تھی اس
میں گرامی جس دا اور ورد سنسار دا نام محمد والا مسجد نبوی اللہ حاضری نصیب فرما میرے آقا نا اتنے موجود نہیں تے صحابہ نے ایک بندہ لے آ کے تے مسجد نبوی دے تھم نہ بند دیتا تھم نہ بند دیتا میرے آقا آئے تے پوچھے آئے کون ہے سونے اے یمن دا بادشاہ گورنر ہے نا اے دا سماما کی نا ہے تے رب دے حبیب علیہ السلام آئے پوچھے سماما کی حال ہی تے چودھری سی نا تے چودھریاں دی گل بھی وکھیو نکلدی آندا ٹھیک ہے آقا فرماندے نے سماما آ مدینہ شہر کیویں دا ہے تے آندا اے دے نالوں برا شہر نظر ہی نہیں آوندا آقا آندے نے میرے چہرے ول ویکھ نعوذ باللہ آندا تیرے چہرے نالوں برا چہرہ نظر نہیں آوندا تے آقا فرماندے نے حضرت کے دس مرضی کی تیری اللہ لے آندا تینوں قید وچ میری ہن کوئی نہ جانی پیش او تیری کیویں ہن کریے تیں تھی گل وہار دی چوٹ مدینے والے آندا کیے سماما گواندا آندا جے قتل کرو گے تے قتل دا بدلہ قتل لیں گے جے مینوں چھڈ دیو گے احسان دا بدلہ دے دیاں گا تے جے مینوں مار دیو گے میری برادری زندہ موجود ہے تانوں سکون نہ نہیں رہن دے گی سر تیسرے دن حضرت بندے کول نے کیویں سماما تیرے او گوڑے جے بولنے اتاں تے ویکھ اکھی کیتی ان بولنے اے شہر مدینہ جتھے رحمت غفار دی چوک مدینے والے تے سماما آندا گل کوئی ہے مار دیو گے تے بدلہ لے لین گے چھڈ دیو گے تے میں احسان دا بدلہ دے دیاں گا تے حضرت میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول حضرت ابو بکر نے حضرت عمر نے میرے آقا دے صحابہ موجود نے میں ایک سیرت دی کتاب چ پڑھیا جناب عمر رضی اللہ تعالی عنہ تلوار دے دستے تے ہاتھ رکھیا تے آندے نے سونیا اجازت دیو میں دی گردن اڑا دیاں اے دا سر تواڈے قدماں چ سٹ دیواں تے زیدو دی تے طرز آیا سرکاراں نو زیدو دی تے طرز آیا سرکاراں نو چھڈ دیو اس نو حکم او دے دتا یاراں نو کراں نو جائے ملے دوستا یاراں نو مارن سرداراں نائی اے رسم سردار دی چوک مدینے والے تے سماما نو کھول دیتا سماما نو آزاد کر دیتا سماما مسجد نبی چوں نکلیا ادھے پونے میل تے گیا تے سماما دے پیر اگے نو تے دل پیچھے نو تے سماما دا دل ایتھے جڑا ایک واری مولویاں کول بیٹھ جاندا ہے وہ آندا مولوی تو کلا ہی بہے گا میں نہیں تیرے نیڑے لگدا تے سماما کھلو گیا تے ہن کردا کی ہے گل بڑی پیاری بابا جی نے لکھی اوے اوتھے کھلو کے ہن سوچا دڑاوندا دشمن تے انج نہیں کوئی رحم کماوندا میں کردا رہیا سختی او نرمی وخاون محمد سکرار دی چوک مدینے والے
ایتھے غسل کردا واپس مڑدا ایک سیاحتی آندا سونیا سماما لگاؤندا میرے آقا فرماندے نے او پروانے او گھبران دی لوڑ نہیں سماما ہن آپ نہیں آ رہا عرشاں والا لے آ رہا تے آ کے نا مسجد نبی دے بوئے چ کھلو کے آندا کلمہ پڑھاؤ منو کر لو مرید جی کہو سبحان اللہ اور کلمہ پڑھاؤ منو کر لو مرید جی اللہ سچے دی منا سچی توحید جی تسی او سچے نبی ہو گئی تائید جی قسم خدا دی نائی گنجائش نکار دی چوک مدینے والے تے بیگم کو کیا گل سن لے آقا فرماندے نے سماما اسا تینوں چھڈ دتا ہے اسا تینوں آزاد کر دیتا ہے آندا سونیا مینوں ادو چھڈ آئی جب میرا دل اپنا قیدی بنا لیا کہ آگے آندا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ کیوں نہ پڑھتا مسلمان کیوں نہ ہوتا آواز آتی ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ آکھو وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرے آقا دے کول ایک بندہ آیا بڑا حکیم طبیب ہے کہ آ کے آندا ہے محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے کیویں آیا آندا گل اے میں سنیا کہ تہاڈا دماغ ہل گیا نعوذ باللہ معاذ اللہ تے میں حکیم حاذق ہاں طبیب ماہر ہاں تے میں تہاڈا علاج کرنا آیا تے میرے آقا نے اگوں اے نہیں آکھیا تو آپ پاگل تیرا پیو پاگل تیرا دا تے ساڈی جی عادت ہے نا اسی 7 پیڑھیاں کنن دے بغیر نہیں رہندے میرے آقا نے انہیں جواب دیتا آقا دے نے زماد نائے دا زماد عزت قبیلے دا سردار ہے آقا فرماندے نے زماد میرا علاج کرنا ہے ہاں جی تہاڈا علاج کرنا آیا ہن میرے آقا دی گل سن لو آقا دے نے زماد اپنی کر لئیاں ہاں جناب اپنی کر لئیے آقا فرماندے نے زماد گل میری سن لنی تے فیصلہ آپ کری علاج تیرا ہون والا کہ میرا ہون والا بہ گیا بخاری شریف چ لکھیا زماد بہ گیا تے زماد آندا دسو جی مینوں جواب دیو میں تہاڈا علاج کرنا تے میرے آقا پڑھ دے نے الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله انہیں جدو یہ سنیا اللہ ذوالجلال دی قسم زماد آندا اے محمد صلی اللہ علیہ وسلم رب دا واسطہ ہی ایک باری پھر پڑھ کے سنا تے میرے آقا پھر پڑھتے آندے نے واشہد اللہ الہ میرے آقا نے اتوں تک پڑھیا اس جماعت کول بیٹھا ہے آندا ہے محمد صلی اللہ علیہ وسلم رب دا واسطہ ہی ایک باری پھر سنا آقا پھر پڑھتے آندے نے من یضلل فلا هادی له واشهد ان لا اله
اشہدو ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ کی اولا پردہ آواز ہوندی نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ قرآن سننے جی کرتا جی لو سن لو ایک مقام اور سن لو دیکھو رب قسمہ چک دیا پیا اللہ فرماتے نے یاسین بھول گئے ہو یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ کہتے میرے اللہ فرماتے نے والطور وکتاب مسطور فی رق منشور والبیت المعمور والسقف المرفوع۔ کہتے میرے اللہ فرماتے نے والسماء ذات البروج والیوم الموعود وشاہد ومشہود۔ کہتے میرے اللہ اعلان فرماتے ہیں والعادیات ضبحا والموریات قدحا۔ کہتے میرے اللہ اعلان فرماتے ہیں پائے مولا فرماتے ہیں والنجم اذا ہوا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی علمہ شدید القوى ذو مرۃ فاستوى وهو بالافق الاعلی ثم دنا فتدلى فكان قاب قوسین او ادنی فاوحى الى عبده ما اوحى ما كذب الفؤاد ما رأى افتمارونه على ما يرى ولقد رآه نزلة أخرى عند سدرة المنتهى عندها جنة المأوى إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات ربه الكبرى۔ میرے اللہ قسمہ اٹھا رہے ہیں اور دنیا جہان والے ہو سن لو ذرا میرے اللہ فرماتے ہیں والشمس وضحاہا۔ کہتے اللہ فرماتے ہیں واللیل اذا یغشا۔ کہتے اللہ فرماتے ہیں والفجر ولیال عشر۔ کیا کیا والفجر ولیال تے مولوی دا ترجمہ کیتا رب آندا مینوں 11ویں دی قسم اللہ ذوالجلال دی قسم ہے مولوی دا ترجمہ یہ کر ویکھو بھابیو تسی 11ویں نہیں مانتے والفجر ولیال عشر رب آندا مینوں 11ویں دی قسم تو 11ویں مغرب مر جانا تینوں ہون لبنا سی مولا فرماتے ہیں والفجر ولیال عشر واللیل اذا یسر۔ کہتے میرے اللہ فرماتے ہیں والسماء والطارق۔ کہتے میرے اللہ قسمہ پہ چک دینے مولا فرماتے ہیں دنیا جہان والے ہو سن لانا ذرا میں اپنے نبی دیاں صفتاں بیان کرنا پیا رب قسمہ چک چک کے اعلان کر دینے پائے اور دنیا والے ہو سن لو میرے نبی دیاں عظمتاں کی نے اللہ فرماتے ہیں یا ایھا المدثر
قم فانذر وربک فکبر وثیابک فطہر والرجز فہجر. کتے اللہ فرماندے نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا. میرے آقا دی عظمت، میرے آقا دا اخلاق نوٹ کرنا ذرا. اور جیڑا آیا بولو واپس گیا، قسمت دی پیڑی نہ ہوے، قسمت دی چنگی ہوے اور واپس نہیں گیا. آ دساں مینوں یاد آیا رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے آقا نے ایمان نہ دسو کدی کسے نو مندا بولیا، برا آکھیا؟ نعوذ باللہ معاذ اللہ. گال دی گل سوچنا گناہ. مکے والے گالاں نہیں کڈدے، مندا بھی بولتے، برا بھی آندے. تے میرے آقا علیہ السلام انہاں واسطے دعا کر دے اللہ جنہ دی قسمت چنگی سی وہ مسلمان ہو گئے، جنہ دی نہیں سی جہنم رسید ہو گئے. گل کی دسنی چاہنا، ایک ویلا ایسا آیا، ایک ٹائم ایسا آیا، ایک بی بی آئی تے بی بی دے سر تے دوپٹہ کوئی نہیں تے رب دے حبیب علیہ السلام نے سب تو پہلا ادا سر ٹکیا، اپنی چادر لا کے دے سر تے رکھی. اے بی بی چند دن رہی تے میرے آقا علیہ الصلوۃ والسلام جا کے پوچھ دے نے بی بی کوئی تکلیف تے نہیں، پریشان تے نہیں؟ آندی ہے سونے مینوں یہ اجازت دیو میں واپس جانا چاہنی ہاں. تے میرے آقا نے آخیا اے میرے صحابہ بی بی واسطے سواری دا انتظام کرو تے نال کو پیسیاں دا انتظام کیتا. تے میرے آقا نے ٹوریا محافظ نال دیتے. اے بی بی اپنے پنڈ گئی، اپنے علاقے چ گئی تے جا کے آندی ہے میرا ویر ادی کتنے وے؟ انہاں آخیا ادوں دا نٹھیا اجے تک واپس نہیں آیا، شام دے جنگلاں وچ گیا. اے بھی چلی گئی. ادی اپنے خیمے چو باہر نکلیا، اپنے ساتھیوں نے آدھا تیار ہو جاؤ، ہوشیار ہو جاؤ. انج لگدا جی فوجاں آ رہی نے. یہ دو ساتھی الرٹ ہو گئے، ہوشیار ہو گئے. بڑے غور نہ ویکھے آندا ہے کوئی تیر نہ چلایا جے، نیزا نہ چلایا جے. انج جاپتا ایکو سواری ہے تے سواری تے کوئی بی بی بیٹھی ہے. سواری آ کے بہ گئی. ادی اگے ودیا تے ویندا ماں جمی پین. ادی آندا پینا کھاواں گے بعد وچ، پیواں گے بعد وچ، دکھ سکھ دیاں گلاں بعد چ کران گے. ایک گل دا جواب دے دینی میری اے پینا، انہاں وچ راتاں وی انہاں وچ دن وی گزار کے آئی ہے. نی میری اے پینا دس تیریاں عزتاں بھی بچیاں نے کہ نہیں بچیاں؟ تے پین جواب دیندی ہے او ادی اج تے تیریاں غیرتاں جاگ پیاں نے. جدوں نٹیا سیں ادوں ماں جمی نو چھڈ گیا سیں، بچے بھی لے گیا سیں، بیوی بھی لے گیا سیں. اج پوچھنا تیریاں عزتاں بچیاں نے کہ نہیں بچیاں؟ وے ادی جیڑی حیا میں انہاں دیاں اکھاں وچ ویکھی او تے تیریاں اکھاں وچ بھی نہیں ویکھی. ادی اس نبی تو ڈرنا، اس نبی تو چگنا، چھیتی کر نبی کول جا. تے سیرت دیاں کتاباں چ لکھیا ادی ٹریا، بولو ادی ٹریا، ٹردا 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 مسجد نبی وچ آیا. تے میرے آقا نہ الیک سلیا کوئی آقا پوچھدے نے کون ہے؟ اے جی حاتم تائی دا بیٹا ادی ہاں. آقا فرماندے نے ادی چند دن ہوئے نے تیری بہن گئی ہے. تے آندا سونے بہن گئی ہے تے میں آن تے مجبور ہو گیا. تے میرے آقا فرماندے نے چل کر اٹھا اٹھ ادی تو میرا مہمان ہے تے چل ٹر گھر چلیے. تے گھر میرے آقا لے کے گئے تے گھر وچ ایک چھوٹا جہا ٹاٹ دا ٹکڑا بیگم کوٹیا میرے نبی دا اخلاق ویکھ لیا ذرا. میرے آقا نے وہ ٹاٹ دا ٹکڑا بچھایا تے آقا فرماندے نے ادی تو مہمان ہے تو اس ٹاٹ دے اوتے بہ جا، میری خیر سلا میں زمین تے بہ جانا وا. تے ادی نے جدو اینی گل ویکھی ادی آندا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ
واشهد ان محمدا عبده ورسوله ایک کلمہ کی ہونا پڑتا آواز آتی ہے وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم ایمان نہ دسو اے جڑا دین پھیلیا تلوار نہ کہ اخلاق نہ سارے نہیں بولے سارے بولو اخلاق نہ دین پھیلیا کوئی دنے آ رہا ہے کوئی راتی آ رہا ہے کوئی صبح آ رہا ہے کوئی شام آ رہا ہے کہ جدو میرے آقا مکیوں گئے ادو کلے بولو ادو پھر آخو ہوں میرے آقا مدینے نے 2 3 4 5 6 7 8 سال ننگے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نو سن 6 ہجری دے اندر جڑی خواب آئی سی لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق یا قرآن میں پڑھنا بھول گیا یا تمہیں سمجھ لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لتدخلن المسجد الحرام انشاء اللہ آمنین محلقین رؤوسکم ومقصرین لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قریبا میرے آقا نو سن 6 ہجری دے اندر خواب آیا میرے آقا گئے پر مکے والے نہ جان دیتا میرے آقا حدیبیہ چ واپس آ گئے اج میرے آقا کم از کم 8.5 سال کے بعد ٹرے تے 10,000 نال لے کے ٹرے یہ کیویں ودے بولو اج ایتھے ایک مولوی آندا ہے بھابی آ مسئلہ بیان کر دے اے مسئلہ ثابت کر دے تو لوا دیاں گا تے اکیا ہوئے گا زندگی تو اسی اکے تے نہیں اے جی جنازہ مسیتے نہیں ہو سکتا تو ماں باڑے پڑھوا نہیں اپنا تینوں وہ چنگی لگتی وہ لے جائی بھابی جھوٹے ہو جا میں ایک گل کرنا پر ملا اور ڈنکے دی چوٹ آنا جا اعلان کر کے آنا ذمہ داری نہ آنا بیگم کوٹ دی میری جماعت مئی مکی نہیں جیو دیا جاگ دیا دی جماعت ہے اب میں ایک گل کرنا جا اپنا بڑے تو بڑا مولوی لیا ایک جمعہ وہ پڑھائے ایک جمعہ میں پڑھانا اور جنہیں مگر مجمع زیادہ ہوئے گا وہ عقیدہ سچا مان لوا کے لیا کے صحیح طرح اور تو 4 ٹوٹلو لے کے جمعہ پڑھائے الحمدللہ اہل حدیث دی مساجد میں 4 بندے نہیں آتے 40,000 بندہ آتا ہے جے کرنا ہی کر کے دیکھنا مسیت اپنی رکھ لے ایک جمعہ اپنے مولوی دا پڑھا لے ایک میرے کو پڑھوا لے فیصلہ آپ ہی ہو جائے گا تے میں آنا جے تیری 11ویں بند نہ ہوئی تو ساڈے جمن دا کی فائدہ انشاءاللہ ایک ویلا آئے گا ایک کتاب و سنت دی آواز نہ ہر پاسے وابی ہون گے کہ نہیں اب بیگم کوٹیاں بولو ہون گے کہ نہیں اے وابی ہو کے ہی رہن گے انشاءاللہ ایک کتاب و سنت کا ڈنکا کھڑکتا رہے گا کتاب و سنت کا اعلان ہوتا رہے گا گل سننا ذرا میں دس رہا سا میرے آقا ٹرے بولو میرے آقا کدھر مکے وقت ابو سفیان جو مسلمان نہیں ہویا یہ بھی پتا لگا پھڑیا گیا سیرت دیا کتابیں لکھیا صحابہ نے پھڑ کے لیا رب دے حبیب علیہ السلام نے ادھر ایک گل کی کندھے تو پھڑ کے ہلایا آقا فرماندے نے ابو سفیان اجے بھی کہڑا ویلا دن ہے کدو مسلمان ہو رہے میرے آقا نے 2-4 گلاں کیتیاں تے آندا اشہد اللہ الہ اگے کی ہے سارے بولو ذرا
یہ کلمہ کیوں پڑھیا؟ مسلمان کیوں ہویا؟ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ۔ ساڈا ایک شاعر کی آندا ہے او کائنات دا کلا امام آیا۔ سارے نہیں بولے اجے تسی۔ او کائنات دا کلا امام آیا، ٹیپ ریکارڈ چ ریکارڈ ہو جائے۔ او کائنات دا کلا، سارے جنوں آقا پیارے گج بج کے کہے او کائنات دا کلا، کائنات دا کلا امام آیا، اور جدی رحمت دی پہ تم گئی ہے اور نظامت اعلی مقام آیا، کائنات دا کلا۔ گل سن لے اور جدے لباں دے اتے رب بولدا اے، جدے لباں دے اتے نواز شریف گنجے دے منہ تے بولدا سی نا امریکہ، کر یاد مامے نو بیٹھ کے سد کلنٹن نو انشاءاللہ مجاہدین نے وہ جتیاں مارنیاں نے وہ بھی نہیں لبنا۔ اب بولو کلنٹن نے بھی، اونچی آنکھو کلنٹن نے بھی، تے واجپئی کون نہیں بھائی، اور کون نہیں، اسی نہیں انہوں کچھ سمجھ دے ہی۔ انشاءاللہ ایسا حال کرنا، ایسا حال کرنا کہ ہر پاسے کتاب و سنت کا نکارا کھڑک کے رہنا ہے، تو ہی تو سنت کا پرچم بلند ہو کے رہنا۔ میں کی دس رہا اور جدے لباں دے اتے رب بولدا اے، کتنے لکھیا بلا وما ینطق عن الہویٰ ان هو الا وحی یوحیٰ۔ جدے لباں دے اتے رب بولدا اے، سونا رحمت موتی رولدا اے، او دا بولنا رب دا کلام آیا، او دا بولنا رب دا، او دا بولنا رب دا کلام آیا، کائنات دا کلا امام آیا۔ اور دنیا جہان والے ہو سن لو نا ذرا، میرے آقا آ رہے نے، مکے والے آ رہے نے، میرے آقا اعلان کرتے نے، لوگوں گل سن لو، آقا اعلان کرتے نے اساں وڈیریاں نو بھی چھڈ دتا، بچیاں نو بھی چھڈ دتا، بیبیاں نو بھی چھڈ دیتا، جیڑا اگے لگ کے نچ گیا انہوں بھی چھڈ دیتا، جیڑا تے ہر سٹ کے ہاتھ چک کے بہ گیا انہوں بھی چھڈ دیتا، جیڑا بیت اللہ وچ آ گیا انہوں بھی چھڈ دیتا، جیڑا ابو سفیان دے گھر ٹر گیا انہوں بھی چھڈ دیتا۔ سبحان اللہ سبحان اللہ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک سواری تے بیٹھے نے، میں سیرت دیاں کتاباں چ پڑھیا، میرے آقا علیہ الصلوۃ والسلام بار بار اپنی گردن جڑی ہے نیوی کردے نے، آقا دا جڑا چہرہ مبارک ہے اے اونٹ دی گردن نہ لگ جاندا ہے، تے میرے آقا آئے، میرے آقا آئے، اور میرے آقا نو ایک ویلا یاد ہے جدوں میرے آقا مکیوں چلے، عثمان بن طلحہ یہ دیکھو بیت اللہ دیاں چابیاں نے، آقا فرماندے نے عثمان مینوں چابیاں دے میں آخری ویلے نماز پڑھ لاں، تے عثمان آندا میں چابیاں دینیاں۔ میرے آقا نو یہ گل یاد ہے، اج میرے آقا واپس آئے، آقا فرماندے نے بلال چڑھ بیت اللہ دی چھت آخ اللہ اکبر اللہ اکبر۔ ایتھے ہن میں ایک گل تواڈے کولوں پوچھنی ہے، ایمان نہ انصاف نہ جواب دیا، انتظامیہ والے تسی بھی لکھو، غور کرے آج میری گل تے، جدوں میرے بلال نے اذان آکھی نبی کول سی کہ نہیں؟ شک پہ گیا تو آقا کول سن کے نہیں؟ سارے بولو، آقا نے آکھیا بلال نو اذان آکھیا کہ نہ؟ تو میرے بلال نے آکھیا ہویا صلاۃ و سلام علیکہ یا رسول اللہ، لیا کر ثابت، کر ثابت پہ ہو اپنے دے اے جی منع وکھا، تو میں تینوں آکھا تو حلال دا نہیں تو مینوں منع وکھا، میں آکھا تو مینوں منع وکھا، منع دی گل کرنا گل قرآن حدیث دی کر، آقا دی سنت دی کر،
اب بلال نے صلاۃ والسلام علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ کیا یہ صلاۃ بھی میری سپیکر جو کی جدو لائٹ نہ ہوئے 1 منٹ چ اذان مکی 1 منٹ چ اذان مکی پہلا 5 منٹ اذان پسمان تے لاندے تے میرا بلال آندا اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ تے مکے والے آندے نے اسی مارے گئے اسی لٹے گئے اج دا دن ویکھن تو پہلا اسی مر جاندے تے میرے آقا اعلان کردے نے او مکے والے او سن لو نا ذرا میرے آقا خطبہ پڑھ کے اعلان کردے نے مکے والے ہو تساں میرے راہ چ کنڈے کھلا رہے مکے والے ہو مینوں او وی یاد میرے گل چ کپڑے پائے مینوں او وی یاد میرے بلال نو تتیاں ریتاں تے لٹایا تے مینوں یاد میرے خبیب نو سولی لٹکایا تے مینوں یاد میرے بیٹیاں دی وفات تے تانے دتے تے مینوں یاد بھائی دی بندش تے میرے مارے تے مینوں یاد مکے والے ہو تساں میرے سر چ کوڑا سٹیا تے مینوں یاد بدر وچ حملہ کیتا تے یاد احد وچ زخمی کیتا تے یاد ہجرت دی رات قتل دا پروگرام بنایا تے مینوں یاد مکے والے ہو مینوں تواڈی ایک ایک مصیبت ایک ایک دکھ یاد ہے مینوں دسو میں تواڈے نال کیڑا سلوک کراں کیڑا سلوک نہ کراں مکے والے تھر تھر کمبدے نے آندے نے اے محمد صلی اللہ علیہ وسلم تو آپ کریم آپ رحیم کریم باپ دا کریم بیٹا ہے تیرے کول بدلہ لین دی امید کوئی نہیں تے میرے آقا فرماندے نے یا ایھا الناس مطلقا لا تسریب علیکم اليوم اے مکے والے سن لو ذرا جی میرے ویر یوسف نے اپنے پراواں دیاں ساریاں غلطیاں معاف کر کے انہاں نو چھڈ دیتا مکے والےو اج میں بھی تانوں ساریاں نو معاف کرنا تے سیرت دیاں کتاباں چ لکھیا بیگم کوٹیا مکے دی آبادی اس ویلے 2000 دی ہے تے سارے آندے نے وانا شہاد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ وانا شہاد اللہ محمدًا عبدہ ورسولہ ایک کلمہ کیوں نہ پڑھ دے آواز ہوندی ہے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم میرے آقا مکے وچ 15 دن رہے کنے دن 15 دن رہے آقا فرماندے نے میرے ساتھیو ہن ذرا راہ اپنا بدل لئیے حنین والو ہو چلیے میرے آقا جا رہے نے میرے آقا جا رہے نے سیرت دیاں کتاباں چ لکھیا میرے آقا ایک سفید رنگ دے خچر تے سوار نے اے جڑے نے نا لوگ انہاں یک بار حملہ کیتا صحابہ دے قدم اکھڑ گئے صحابہ دے پیر اکھڑ گئے کوئی ادھر کوئی ادھر کوئی ادھر کوئی ادھر جا رہا تے میرے آقا دا حال کی ہے میرے آقا سیرت دیاں کتاباں چ لکھیا میرے آقا سفید خچر تے سوار نے پیچھا ہٹے بولو پیچھا ہٹے جی نواز شریف آندا سی فوجاں واپس بلا لیں ہن سواد آیا ہی نہیں ہن آرام سو کی آندے نے ہن آرام ہی چنگا آرام پیا کرنا ہو اہے جی قوم بڑی تباہی تو بچ گئی ہے تے آپ کی بنے آئی جیڑا مسلمانوں دا کمانڈر ان چیف ہوئے اور بولو کدی واپس پلٹدا میری آقا سفید خچر دینے تے آقا فرماندے نے انا النبی لا کذب کہو سبحان اللہ انا
نبی لا کذب انا ابن عبد المطلب لوگوں سن لو میں رب دا سچا نبی ہاں کہ میں بہادر باپ دا بہادر بیٹا ہاں پیچھے ہٹن والا نے ایک ویلا ایسا آیا ایک ٹائم ایسا آیا میرے آقا نے حنین نو فتح کر لیا کہ قیدی کنے 6000 بکریاں کنیاں 40,000 اونٹ کنے 24,000 تے 6,000 چٹانک سونا تے چاندی مال غنیمت آیا تے اینا ہن میرے آقا دے صحابہ نے 12,000 کنے 12,000 نے انہاں قیدیاں نو رسیاں نہ بنے ہیں کسے نو نکیل نہ بنے ہیں کسے نو کپڑے نہ بنے ہیں تے لے کے آ رہے نے بیگم کوٹیا سن رہا گل غور نہ سننے والی ہے اے بھی ایک ساتھی نے کیا تے میں جاندیا بیان کر جاواں تے گل ایتھے مقاما ایک انہاں قیدیاں وچ ایک بی بی تے عمر دی 50-55 سال پولیس کسی نو پھڑ کے لے گئے نا یزدانی شہید امید یا سر ایس ایچ او کیڑا ہے فلانا ہے وے میری ادھر گل کراؤ گے اس بی بی نو لگی ہے ہاتھ کڑی تے بیگم کوٹیا گل سن ذرا یہ ٹردیاں آندی ہے اپنے نبی دیو فوجیو میری ایک گل منو گے تے سیاپا آندے نے بی بی خبردار ساڈے نال گل نہ کری ساڈے نبی دا نام نہ لوی ساڈا نبی غیر محرم عورتاں نال گل کردا تے پھر تھوڑا چپ کر گئی تے تھوڑا زیادہ مدی آندی ہے نبی دیو فوجیو ایک گل منو اے بی بی کی گل ہے آندی ہے نبی دیو فوجیو میری ملاقات اپنے نبی نال تے کروا دیا جے تے آندے نے بی بی تینوں اگے بھی روکیا گل کی ہے تے آندی ہے وے نبی دیو فوجیو جدوں ملاقات کراؤ گے سارے راز کھل جان گے ساریاں گلاں سامنے آ جان گیاں تے میں سیرت دیاں کتاباں چ پڑھیا پڑھوانے ہو قرآن دیو اے بی بی آئی بولو بی بی آئی 50-55 سال عمر ہے تے میرے آقا علیہ السلام بیٹھے نے تے بی بی آ کے سامنے کھلو جاندی ہے تے نے ویکھ کے میرے آقا نو جدوں ویکھیا اے دیاں اکھاں چوں آنسو جاری ہو گئے تے آقا فرماندے نے بی بی کون ہے تو تے بی بی آندی ہے وے میرے ویر محمد پھر کہو صلی اللہ علیہ وسلم نے میرے ویرا تو مینوں نہیں پہچانیا آقا آندے نے بی بی کون ہے تو تے سیرت دیاں کتاباں چ لکھیا اے بی بی اپنے بازو تو کپڑا پراں کر دیے تے آندی ہے میرے ویرا تینوں تے نہیں یاد میں تے نکیا ہوندیاں تینوں کھڈاندی ہوندی سا تے اپنے ہتھاں تے چک کے لوریاں دیندی ہوندی سا تے آندی ہوندی سا یا رب اب کے لانا محمد یا رب اب کے لانا محمد اتارا ہو یا بے او امراضا وحق بب تو آدی مہوا حسدا ثم راؤ سیدا و مسعودا وے میرے ویرا آ میرا بازو ویکھ لے ایک دن کھیڈ دیا تو میرے بازو تے دندی وڈی جنا نشان اج تک بھی باقی ہے تے آقا آندے نے بی بی کون ہے تو آندی ہے ویرا اجے بھی نہیں پہچانیا میں تے تیری بہن سیما وا دائی حلیمہ دی بیٹی ہاں تے میرے آقا فرماندے نے بی بی کیویں آئی ہے تے گل سن بہن کیا سن وے ویرا بدر منیرا اللہ بابا جی سنسام دی قبر منور فرما اللہ میرے قائد یزدانی شہید دی قبر منور فرما بہن کی آندی ہے سن وے ویرا بدر منیرا عالم دیا سردارا میں ہوا تیری بہن رضائی اور تو ویر پیارا نکیا ہوندیا میں ویکھی سی اور تیری شکل پیاری ہن میں دوجی واری تے
چپ پلاندی میں سا تینوں چاندی میں نال محبت تینوں چاندی سارا دن کھڈاندی تے تو اج بن گیا پیر جگان دا تو اج بن گیا پیر جگانا پایا ایشان چہرہ صحابہ تیرے ہاں پکڑ لیاں گا قوم قبیلہ میرا تے سن لے ویرا اج میں کئی دی ہو کے آئیاں تیرے دیوارے گل سن کے چھم چھم رو پے رب دے نبی پیارے او موڈیاں اتو چادر لاگے پاک رسول الہی ہیٹھ بچھایا شیما کارن اتبا نال بچھائی صحابہ نے جان نفرت کی تھی غیر مذہب دی ماہی اے چادر پاک مزمل کیوں دیٹھ بچھائی نبی کے آنا نفرت کرو اے اللہ کی مکارن اتبا نال بچھائی صحابہ نے جان نفرت کی تھی غیر مذہب دی ماہی اے چادر پاک مزمل کیوں دیٹھ بچھائی نبی کے آنا نفرت کرو اے اللہ ٹور لے آندھی اے جے میری پین رضائی اور جو منو رہی ہے کھڑان دی حکم دیتا صحابہ دائی اور رب دے نبی پیارے ادب احتراموشی مکارن اور چھڑ دیو کئی دی سارے جلدی چھڑ دیو کئی دیاں تائیں اور جد حکم سنایا پہن شنے سی پہن شنے کئی دیاں ہوتے اور کلمہ بول سنایا آنا گل مکانا گل اپنی ختم کرا بیگم کوٹیا نبی نہ پیار ہے ہی جننے کو بولے اُنہ ہی پیار ہے جے سارے بولو جیرے بار ساتھی کھڑے ہو سکورٹی نے علاوہ اندر آ جاؤ ہنے میں وینا کنو کنو آقا نہ پیارے جلدی اندر آ جاؤ کل میں مکانی جے ہن ذرا سکورٹی نے علاوہ باقی ساتھی اندر آ جا آقا نہ پیار ہے جے ہاتھ کھڑے کرو پلا دو میں آج شفاقت کر لا تو ہے جے حوضے کوثر تے جانا ہے انشاءاللہ پانی پینا ہے آقا دے ہتھاں چوں پانی اچھا او بندہ ہن ہاتھ کھڑا کرے جیڑا آندا میں آقا کولو پانی پین بدلے اج آقا دی سنت رکھنا پتہ لگ جائے مسجد جب ہے کے وعدہ رب نو گواہ بنا کے کرو ہاتھ کھڑے اج او بندہ گل سنو میری ذرا جدا یہ ایمان ہے کہ میں داڑھی نبی دی سنت سمجھ کے رکھ کے آقا نو چہرہ وکھا کے آقا دے ہتھاں چوں پانی پینا وہ بندہ ہاتھ کھڑا کر اے نہیں ادھروں رکھ لئی تے ادھروں اتوں رکھ لئی تھلے ایکو جہی داڑھی رکھنی ہے جدھر جاندی ہے جاؤ میں ممبر رسول تے بہ کے آنا دعوے نال جیڑا نبی دی سنت چہرے تے اس وجہ تو رکھے گا کہ حوض کوثر دا پانی پینا ہے اللہ ذوالجلال دی قسم ہے اللہ انہوں ضرور پہ آئے کرو ہاں ہونا کھڑا کیڑا آندا میں رکھاں گا
وہ تینوں تیری آئی نہیں، تو تھلے کر اینے سارے بیٹھے ماشاءاللہ اللہ انہاں نو استقامت نصیب فرما کہ گل میں ایک کرا واہ یزدانی شہید جتھے لیتے ہیں اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل تے تسی بھی کہہ لو تے گل مکا لی آقا نا پیار کیویں دا محبت کیویں دی عقیدت کیویں دی اور تنوار دیواں تے منوار دیواں اے نہیں صدقے جانیاں قربان جانیاں کھان وری میں آئی جانیاں گل منن دی واری میں ملتان جانیاں سونیا میں گل ہوراں دی مننی ہے نہیں نہیں اور تنوار دیواں تے سارے بولو نا ذرا تنوار دیواں تے منوار دیواں مدینے تے چن تو میں چنوار دیواں اور تنوار دیواں تے منوار دیواں ایسے نبی تو تنوار دیواں بیگم کوٹیا گل سن لا حاجی ایوب صاحب گل بڑی پیاری جے سننے والی جے میرا تے قائد کیا گیا او میں اولاد پینا پائی وار دیواں او میں اولاد پینا پائی وار دیواں میں بھی آنا او میں اولاد تیرا بھی عقیدہ ہونا چاہیے او میں اولاد پینا پائی وار دیواں کہہ لو او میں اولاد اپنی زبانوں کہو میں اولاد پینا پائی وار دیواں میں اولاد پینا پائی وار دیواں سنے بیویاں باپ مائی وار دیواں تے گل سن لے ذرا سردار جگ تو میں جگوار دیواں سردار جگ تو میں جگوار دیواں او دی جتی اتو میں پگوار دیواں او سردار جگ تو میں جگوار دیواں او دی جتی اتو میں پگوار دیواں میں تنوار دیواں تے منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں آواز آندی اللہ فرماندے نے وا انکا لالا خلقن عظیم یار زندہ صحبت باتے میں ان الفاظ اتفاق کرتا ختم کرنا اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے بھائی